داتا صاحب بندہ داخل ہوتا تو جناب سپیکر تے چل رہا ہوتا 10 روپے جتیاں 10 روپے جتیاں ڈب کے نہیں مرتے تسی تے ٹوٹیاں تے جناب بندہ داخل ہوتا جانا تو جناب یہاں 5 روپے 10 روپے جوڑا 10 روپے تسی جتیاں دے ذکر سنا دیو داتا ڈب کے نہیں مرتے سنی بھی سارے انہیں کدی چوں بھی نہیں کیتی میں تو ادو بھی کیا سی میں آکھا میرے نال کھڑے ہو وہ اتو بس اسی نہیں لگان دینی تھلو کڈو بس او نہیں جی ہم تو امن والے ہیں میں کہا لو امن والے اور سکھانو 100 تو جناب 5 ایکڑ زمین ملی 14 ارب روپے لایا داتا صاحب دا اوقاف کھا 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 کے پھٹ گئے سارے افسر تے وزیر کتھے تک داتا صاحب دا مال جاندا تے بابے دا اتنا بھی حق نہیں سی کہ زیر زمین تسی کٹ دے او بس جڑی جتیاں پا کے تو ٹان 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 اے جناب تسی سلطان الہند تے جناب جناب شہنشاہ ہند کیتا تسی اے تو ہاڈا سارا قصور ہے اے انہاں دا قصور نہیں تسی جدوں کوئی اوکھا ویلا آندا نہیں ہم تو امن والے ہیں لاؤ نا امن دے سبق ہن لاؤ سکھاں دے جناب مجسمے بن گئے داتا صاحب تے شہاب الدین غوری کدھر گئے سلطان الہند کدھر گئے اور قطب الدین ایبک کدھر گیا اور ظہیر الدین بابر ہوری کدھر گئے انہاں دے نام و نشان تسی مٹا دیتے کدھر گئے التمش ہوری کدھر گئے شیر شاہ سوری ہوری کدھر گئے خواجہ نظام الدین اولیاء ہوری کدھر گئے مجدد الفسانی دے تذکرے تے کدھر گئے امام احمد رضا بریلوی تے کدھر گئے پیر میر علی شاہ تسی مڑ کے سانو گالا کر دے جتھے بہ جاندے اور لبیک والے ایسے ہیں انج ہونا ہے تواڈے نال جو کچھ ہو رہا شاہی مسجد تے شاہ جی وزیر خان مسجد فلماں تے ڈرامے بن رہے ہیں اتھی کڑیاں اپنا لباس بدلنیاں نہ ادا کر تسی اللہ دے گھراں نہ انج پہ گئے ہو تے مڑ کے تسی 12:30 گلاں کر رہے ہو لبیک والے کی کرنا ہے اے شکر کرو اے نعت خان تے ویسے ہی فارغ ہیں نا اے انہاں دی تے جب عزت تے اچھالن دی واری آئی اے نعت خانہ دے بارے وہ فلم چل جاندی نا قیامت تک نعت خانہ منہ نہیں سی چکنا نعت خانہ دے بارے جو کچھ انہاں بکواس کیتا سی زندگی تماشے وچ مڑ کے لبیک ہی کھڑا ہویا جیڑا بھی نعت خان پاوے نا بڑے سج دھج کے تے کپڑے جناب اداکاراں نے پائے ہون اس نعت خان کو ایک باری ضرور پوچھنا ہے اوے حضرت جی اور فیض آباد کتھے سی تو اتھے تے اسی تہاڈی نعت نہیں سنی کیوں جی فیض آباد کتھے سی جناب اتھے 21 دن اسی بیٹھے رہے ہاں 1-2 دن ہوندے تو تسی کہہ سکتے ہو میں بیرون ملک سی میرے نعت خانی کے پروگرام بک سن اور قبلہ 21 دن اسی اتھے بیٹھے رہے ہاں سی تو تہاڈی اتھے نعت نہیں سنی 2-2 لاکھ روپے لے کے حضور دی امت کو نعتاں پڑھ دیو تے تہاڈے خلاف جناب فلماں بنن تے مڑ کے پیرا بھی لبیک کریں دین اسلام دے خلاف مسیحاں دے خلاف علماء دے خلاف قرآن دے خلاف فلماں تسی اللہ رسول ہی رہ گئے تواڈے واسطے قل باللہ و آیاتی و رسولی کنتم تستہزئون کیا اللہ رسول اور قرآن کی آیات ہی رہ گئی تمہارے لیے مذاق کرنے کے لیے اپنیاں فلماں بناؤ 72 سال تسی کیڑے ڈرامے کیتے قوم نال تسی اپنیاں فلماں بناؤ تساں کی کچھ اسلام نال کیتا تسی دسو اپنا زرداری کے کیتا زرداری دی زنانی کے کیتا پیچھے جناب ضیاء الحق کیڑے ڈرامے کرتا رہا شریع عدالت بنا کے انہوں انگریز دے تابع کر گئے اے اس تو وڈا شریعت نہ کیڑا مذاق ہونا شریع عدالت فیصلہ کرے سود دے خلاف تے سپریم کورٹ ادا سٹے دے دے سپریم کورٹ جڑا فیصلہ کرے شریع عدالت وچ نہیں لیا جا سکتا تسی اے شریعت عدالت بنے ساڈے کئی اتنے جناب مولوی جسٹس بن کے بیٹھے رہے اور اے کیڑی شریعت عدالت سی اے تو وڈا شریعت نہ کیڑا مذاق سی کہ تسی رسول اللہ دے دین نو انگریزاں دے قانون دے تابع کر چھڈے گل انجے ساڑھے نال کھڑے ہوو تے دلوں کھڑے ہوو خالی تے جلسہ سن کے نہیں ہونا جا کے لبیک دا کام کرو لڑنا کسے نال نہیں انہیں کہا تینوں اپنی بے شرمی مبارک تینوں حضور دی ختم نبوت دے غداراں دی یاری مبارک تینوں ناموس رسالت دے غداراں دی دوستی مبارک سانو محمد عربی دی غلامی مبارک یا رسول اللہ یا رسول اللہ